ਗੁੱਲੂ ਸ਼ਾਹ ਤੋਂ ਨਾ ਮੁਰਾਦਾਂ ਮੰਗੀ ਨੀ, ਉਹਦੀ ਆਪਣੀ ਰੁੜ ਗਈ ਮੰਡੀ ਨੀ। ਗੁੱਲੂ ਸ਼ਾਹ ਤੋਂ ਨਾ ਮੁਰਾਦਾਂ ਮੰਗੀ ਨੀ, ਉਹਦੀ ਆਪਣੀ ਰੁੜ ਗਈ ਮੰਡੀ ਨੀ। ਪਾਣੀ ਵੜ ਗਿਆ ਵਿੱਚ ਚੁਖੰਡੀ ਨੀ, ਉਹਨੇ ਦਿੱਤੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਧਾਰ ਨੀ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਜਾਣਾ। ਅੱਲਾ ਬਾਜ ਨਾ ਖੈਰ ਪੁਕਾਰ, ਉਥੇ ਨਹੀਂ ਇੱਥੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਆਈਏ ਬੜੀ ਗੱਲ ਕਮਾਲ ਦੀ ਹੈ, ਜਦੋਂ ਹੜ ਦੀਆਂ ਕਾਂਗਾਂ ਚੜੀਆਂ ਨੀ, ਲੱਡੂ ਪੇੜ ਜਲੇਬੀਆਂ ਤਰੀਆਂ ਨੀ, ਪਰ ਬਾਬੇ ਹੁਰਾਂ ਨਾ ਉੱਠ ਕੇ ਫੜੀਆਂ ਨੀ। ਡੰਗਰ ਰੁੜ ਗਏ ਸੀ ਕਈ ਹਜ਼ਾਰ, ਇੱਥੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਤੂੰ ਉਹਦੇ ਤੇ ਰੱਖ ਤਸੱਲਾ ਨੀ, ਜੇ ਦੇਵੇ ਤੇ ਦੇਂਦਾ ਹੀ ਅੱਲਾ ਨੀ। اور تو او دیتے رکھ، میرا مسلک سن، منہج سن، دعوت سن، پیغام سن، اعلان سن، تو او دیتے رکھ تسلا نی، جے دیوے تے دیندا ہی اللہ نی۔ او دا کدی بھی نہ چھڈی پلا نی، تیرا ہو جائی گا بیڑا پار، ایتھے نہیں رہنا۔ بول دے نہیں، اللہ چاہندا تے پیر دے نوہاں جو بھی پیدا کر سکدا سی، اللہ چاہتا تے سر دے والاں چوں بھی عورت نو بنا سکتا سی۔ اگر انگلاں چوں پیدا کردا ہے، انگلاں تے ہی تو نہیں چاندیا رہنا سی۔ پیراں چوں پیدا کردا بی بی نو تو پیراں چ مسلی جانا سی۔ سر دے والاں چوں سر چوں پیدا کردا تو سر تے بٹھا لینا سی۔ رب نے دسیا عورت انگلاں تے نچن والی چیز نہیں، پیراں چ مسلن والی چیز نہیں، سر تے بٹھان والی چیز نہیں۔ رب نے کھبی پسلی دل دے کولوں عورت نو پیدا کر کے دسیا او انسانا یہ جڑی عورت ہی دل چ رکھن والی چیز ہے۔ آہو غیر نہیں اپنی بیوی۔ مدد ہوئی سویرے آپ کو بھی پسروری صاحب آئے سن، بولتے نہیں۔ جیڑی اپنی بیوی دی گل کر، کئی آندے نے نا بیوی ہے پوری آئی جتی، جتی ہے پوری آئی ٹھیک ہے، نہ ہی لا کے پرا سٹ چھڑو، یہ جتی نہیں۔ کیونکہ عورت دے وچوں، عورت دے پیٹ چوں اللہ نے نبیاں نو پیدا کیتا ہے، ولیاں نو پیدا کیتا ہے، محدثین نو پیدا کیتا ہے، امام بخاری نو پیدا کیتا ہے۔ یہ عورت نہ منڈیاں دا مال ہے، یہ عورت نو اسلام نے مقام دیتا ہے، عظمت دیتی ہے۔ قاری خالد صاحب بیان کر رہے سے نا بیٹی دا مقام۔ یہ عورت جدو ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے ادو ماں باپ دی عزت بن جاندی ہے، دل دا ٹکڑا بندی ہے۔ جدو جوان ہوندی ہے پراواں دی غیرت بن جاندی ہے، تے جدو شادی ہوندی ہے خاوند دی عزت بن جاندی ہے، تے جدو اللہ بیٹی بیٹا دے دیندے نے اے ہی عورت ماں بن جاندی ہے۔ جدو ماں بن جائے اللہ دے قدماں تھلے جنت نشاور کر دیندے نے۔ تے پسلی چو ہن پسلی ڈنگی ہوندی ہے سیدھی، آقا فرماندے نے پسلی چو عورت ڈیری ٹیری پسلی چو پیدا ہوئی ہے تے پسلی دا حسن ہی ٹیرے پن چ، اونوں سیدھی کرو گے ٹوٹ جائے گی، سیدھی ہونی نہیں، جے سیدھی ہوئے گی بھی تے کئی بندے آتے لے میں نو لیا کے دساں گا ویکھی میں کیویں سیدھیاں کر رہا، وہ آپ سیدھے ہو جاتے، بی بی نہیں سیدھی ہوندی، کیوں آوے صاحب وہ آپ سیدھے ہو جائے، کنہ کو سیدھا کریں گا اور اے پتلی نو ایویں کریں گا ٹوٹ جائے گی، نہیں نہیں۔ فرمایا خیرکم خیرکم لأہلہ، تواڈے وچوں بہتر ہوئے جڑا اپنی بیوی بچیاں واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہاں۔ تو باہر بڑا بہتر ہونا ہے غیر عورتاں نال، اتنے گھنٹے پیکج لا کے گل کرنا، بیوی تیرے کو خرچہ منگے گل پہ جانا، غیر عورتاں دے بڑے پیسے خرچ کرنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک دینار ہوئے جڑا مسجد تے خرچ کرنا ہے، ایک ہوئے جڑا غریباں مسکیناں تے خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا دنیا دے اندر جہاد دے اندر خرچ کرنا ہے، ایک پیسہ ہوئے جڑا دنیا داری دے خرابات تے خرچ کرنا ہے، پر ایک پیسہ ہوئے جڑا بیوی بچیاں دے خرچ کرنا ہے۔ دنیا دا سب تو بہترین تیرا پیسہ ہوئے جڑا تیرے بیوی بچیاں دے خرچ ہوندا ہے، اس تو بہتر پیسہ کوئی نہیں۔ اگے اللہ کہہ رہے نے پھر اس مرد تے عورت دے وچوں میں انسانیت نو دا سلسلہ جاری کر دیتا ہے۔ اگے وَاتَّقُوا اللَّهَ
اوے اللہ کو ڈر جاؤ کس گل تو واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام قیامت دا دن ہوئے گا اللہ نے تینوں صلہ رحمی دے متعلق پوچھنا ہی نہ لڑیا کر نہ دنیا دے اندر دنگا فساد کریا کر نہ اپنے رشتہ داری نو توڑیا کر بلکہ رشتہ داری نو جوڑیا کر قطع تلقی کرن والے نو اللہ پسند نہیں کر دے لا يدخل الجنت قاطعن قطع تلقی کرن والا کدی بھی جنت داخل نہیں ہوئے گا آقا فرماندے نے صلہ رحمیاں کریا کرو صلہ رحمی کرن دے نال اللہ تیری عمر بھی لمبی کر دین گے تیرے رزق بھی اضافہ کر دین گے صلہ رحمی کر ٹوٹیا نہ کر ٹوٹیا نو نال جوڑیا کر اللہ جے تیرا بھائی تیرے نہ مندہ بولدا تو چنگا بولیا کر وہ مندہ ورتدا تو چنگا ورتیا کر وہ تیرے نالوں ٹوٹدا اونوں پھڑ کے نال جوڑیا کر نہ صلہ رحمی کرے گا عمر بھی لمبی ہو جائے گی اللہ رزق بھی اضافہ کر دیں گے فرمایا صلہ رحمی دے متعلق پوچھیا جانا ہے ہن اگلیاں آیتاں جیڑیاں نے سورۃ الاحزاب دیاں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اے ایمان والےو اللہ دے کولوں ڈر جاؤ جیڑی گل کرنی جے او پکی کریا کرو جیڑی گل کرنی جے او سچی کریا کرو منٹ تے زبان دے پکے ہو جو یہ نہیں ادھروں زبان کی تھی نال ہی مکر گیا ادھروں لہ لکھا کیتا نال ہی پھر گیا جیڑے بندے زبان کر کے لہ لکھا کر کے پھر دے نے نا قیامت نو اللہ نے انہاں دی پشت اتے غداری دا جھنڈا لانا ہے اے دنیا دا غدار جا رہا ہے جڑا زبان کر کے مکر جاندا سی فرمایا قولوا قولا سدیدا فرمایا جڑی گل کرنی ہے پکی کریا کرو یہ دا فائدہ کی ہوئے گا جدوں قول دے سچے زبان دے پکے ہو گے اللہ فرماندے نے یصلح لکم اعمالکم میں تھوڑی زندگی دے اعمال دی اصلاح کر دیاں گا ویغفر لکم ذنوبکم میں تھوڑی زندگی دے گناہ معاف کر دیاں گا عربی دے اندر نا غین فار را غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے وچ گندگی سٹ کے مٹی پا دیتی جاندی ہے اللہ فرماندے نے جدو نبی دے آنکھیں لگ گئے زبان دے پکے قول دے سچے ہو گے پھر میرے دروازے تے آؤ گے میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ اطاعت کرو اللہ تے او دے رسول دی فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا فرمایا اطاعت کرو اللہ تے دے رسول دی میرے بھائی تقوی کیا چیز ہے پتہ ہے حضرت امام حسن بصری سب کہہ دیو رحمت اللہ علیہ بصرے دے بہت بڑے امام سن تے عالم سن یہ گئے ایک حکیم دی دکان تے تو انہیں جا کے اندر نے حل اندک دواؤن یغفر الذنوب و یشفی مرض القلوب کیا تیرے کول کوئی ایسی دوائی ہے جدے نہ گناہ معاف ہو جان تے بیمار دلانو شفا مل جائے وہ حکیم بھی اللہ دی یاد چ گرک ہویا سی وہ آندا جناب تقوی دیاں جڑاں للو ہن ذرا مجون سنیا جے تقوی دیاں جڑاں للو توبہ دیاں گٹکاں للو بولو تے استقامت دا چٹو بنا لو انہاں نو چیزاں نو وچ پا کے کٹ لو تے پھر اللہ دی یاد دی دیسکی بنا لو اس نسخے نو دیسکی چ پا دیو تھلے محبت الہی دی اگ بال دیو جدوں یہ نسخہ پک جائے اینو صبر دے پیالے چ پا لو صبر دے پیالے چ پا کے شکر دے پکھے دی جھل نہ ٹھنڈا کر لو تے الحمد دی چمچی نہ کھا لیا جے اللہ گناہ معاف کر دے گا بیمار دلانو شفا یاب کر دے گا اے ہے قرآن اور سنیے تقوی اتنی عظیم نعمت ہے کیونکہ رمضان قریب ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ
जेड़ा इंसान अल्लाह कोलों डर जांदा है, इधर मेरे वाल वेखो, मेरे वाल, जेड़ा इंसान अल्लाह कोलों डर जांदा है, अल्लाह उन्होंने दुखा मुसीबतां परेशानियां दे जाल चों इवें कढदे ने जिवें मक्खन चों आसानी ना वाल खिच लईदा है। वा यरज़ुकु मिन हैसु ला यहतसिब, अल्लाह उन्होंने रिज़्क उथों देंदे ने जिथों वहमो गुमान भी नहीं करदा। लेकिन दूसरी शर्त की है, व मैं यतवक्कल अलल्लाह, ओदा भरोसा किसी कबर ते शजर ते हजर ते नहीं, किसी दमाले तवीज़ां ते नहीं, किसी धागे ते मुंदरी ते कड़े ते छल्ले ते नहीं, बल्कि फल यतवक्कल, ओदा भरोसा अल्लाह ते होए। अल्लाह ने मैं रब भी काफी हाँ। हुण इसे ही सूरत च दूसरा मुकाम है, फरमाया व मैं यत्तकिल्लाह यजअल लहू मिन अमरिही युसरा, जेड़ा इंसान रब कोलों डर जांदा है अल्लाह उहदे दुनिया दे सारे काम ही आसान कर देंदा है। अगे तीसरा मुकाम, व मैं यत्तकिल्लाह युकफ्फिर अन्हु सय्यआतिही व युज़िम लहू अजरा, जेड़ा बंदा अल्लाह कोलों डर जांदा है अल्लाह उहदे जिंदगी दे सारे गुनाह माफ कर देंदा है ते अल्लाह उहदे दुआ जहाना दर्जे बुलंद कर देंदा है। ना तीन हदीसां होर ते मैं सुनान लगा, तवज्जो है ना सारियां दी। एक बंदा होए, हुण जरा बड़ी गौर ना सुनिया जे, तीन बंदियां दा तज़किरा लगा कर। एक बंदा होए पूरी जिंदगी गुजर गई है रब दियां नाफरमानियां कर दे, कदी मसीते नहीं वड़िया, बोलते नहीं, बड़े मौलवी जोर लाते ने पर मसीते नहीं आया, बड़ा जोर लाया उलामा ने। एक दिन ना किते ਇਹਦਾ यार कहन लगा, चल आ यार मसीते कदी नमाज भी पढ़ लिया कर, भुलिया चुकिया ना मसीते आ जाता है ते कान के नुकर च बह जाता है ते पता की आंदा है, अल्लाह मेरे तो वध के गुनाहगार कोई नहीं, तेरे तो वध के बख्शनहार कोई नहीं। अल्लाह पूरी जिंदगी तेरी बगावत च गुजर गई ते नाल ही इथों आंसू निकले है, रुखसारा नू टच हो के जमीन ते डिग पैंदा, उतों आवाज आउंदी है, जा पूरी जिंदगी दिया भुलिया चुकिया मेरे को आउण वाले आ, मैं तेरे ते अज तो बाद जहन्नम दी अग नू हराम कर छड़िया है। हुण दूजा बंदा किहड़ा है, ਇਹਦੀ ਅੱਖ ਚੋਂ आंसू निकलिया पर निकलिया इन्ना कु है जिन्ना को मक्खी ਦਾ ਸਿਰ है। मक्खी ਦਾ ਸਿਰ ਵੇਖਿਆ जी, बोलते नहीं, ਇੱਥੇ ਪਲਕਾਂ नहीं लगा ते अल्लाह आंदे ने मेरे बंदे जेड़ी जहन्नम दी अग समुद्रां दरियावां ते नदी नालियां दे पानी पाया नहीं बुझदी, पानी पा लै ते ओदा एक अंगियारा भी ना बुझे, ऐ जेड़ा मेरे कोलों डर के मक्खी दे सिर जिन्ना कतरा कढियाई, मैं इन्ने कु कतरे ना तेरे ते जहन्नम दी अग नू ठंडा कर देना वा। ते तीसरा बंदा केड़ा जिन्हों रोन आउंदा ही नहीं, ओदा दिल ही इन्ना सख्त हो गया है, गुनाह कर करके बड़ी कोशिश करता, रोन दी आउंदा ही नहीं, उतों आवाज आउंदी है, चल फिर रोन वाला मुंह ही बना लै। इन्ना प्यार किसी नूं है जे जिन्ना रब नूं अपने बंदियां दे नाल है। 100 दर्जा रहमत दा, 100 दर्जा, एक दर्जा रब ने दुनिया ही तकसीम कीता, आही एक दूसरे नाल प्यार करने आ ना, उस दर्जे की वजह तो अगर वह भी रहमत का दर्जा ना होंदा कट कट के खाना सी एक दूसरे। एक दर्जा जिस मां नूं एक दर्जा दिता है, वह मेरे बंदे रात नूं बच्चा पेशाब करदा, मां चुक के गिली जगह तो सुकी जगह ते पा देंदी है, फिर पेशाब करदा ते मां दी चुक के फिर अपने सीने ते लटा लैंदी है ते नाल आंदी है कदी ते सियाणा हो ही जाएगा, बोलते नहीं। उतों आवाज आउंदी है, मैं जिस मां नूं एक दर्जा दिता वो तेनू गिली जगह ते सुलाना पसंद नहीं करदी ते 99 दर्जे मेरे कोल ने, मैं तेनू जहन्नम दी अग च जलाना किवें पसंद करांगा। मेरी रहमत दा दरिया वगदा, कह दियो मेरी रहमत दा दरिया वगदा, ना मंगतियां कोलों मंगया कर, जिन्हें आप खादा मंग के उन्हें मंगता मारिया टंग के, ये किन्ना को मंगना है?
وہ بولتے نہیں ہوئے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر اللہ آندے نے مینوں چھڈ کے جنہ دے نام دیاں نظروں نیازاں دیندے ہو جنہ دیاں قبراں نو غسل دیندے ہو جنہ دیاں قبراں دا طواف کردے ہو جنہ دے قبراں تے بکرے چھترے دینا ہے دودھ دیاں سبیلاں لانا ہے عرس تے میلے کرانا ہے اللہ آندے نے ما یملکونا من قطمیر کھجور دی گٹک دے اندر ایک دھاگا ہوندا ہے تے گٹک دے اوتے ایک پتلی جی جھلی ہوندی ہے رب آندے نے مینوں چھڈ کے جنہ کو منگنا اے دھاگے تے چھلکے دے مالک نہیں کوئی سمجھ آن ڈئی جے کہ کوئی نہ اچھا دھاگے چھلکے دے مالک نہیں تے 5 کلو دا منڈا کتھوں دین گے بولو تے صحیح تو ایویں نا للا ککڑ تے دے دے یہ ککڑا تو پتر ملدے سارے پولٹری فارم والے ہی لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر دھیاں ہوندیاں نہ بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 3 بال نے صحیح گل جے میں نہ 28 اگلے دن ملے کہن لگے رو ہے ٹھیک کرو 3 جو بھی حسن ہاں کوئی جا کے قبر تے 10,000 روپیہ دے بال مل جاندے کہ نہیں ملتا کیوں حسن دس بھائی اور بولتے نہیں ہوئے مل جاندے بال یہ کتھوں بال دین جو کہ کون دیندا ہے یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما اللہ آندے نے میری رحمت دا دریا وگدا او دریا بھی بے بہا وگدا آؤ میرے بوئے ادھر میرے حال ویکھو آؤ میرے بوئے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں میں تھوڑی ہر ایک معاف خطا کراں میں جنت دے ٹکٹ عطا کراں میری ذات دے سہارے منگ دے رہو میرے کولو ایویں نہ سنگ دے رہو تو ہور کسے در تے جاویں نہ کسے ہور اگے چولی پھیلاویں نہ رب آندے نہیں میں عطا نہ کراں رحمان نہیں اور تو ہی میرے کولوں نہ منگے انسان نہیں بولو اللہ دے تو میرے کو نہ منگے بندے دا کھوری نہیں کدے کولوں منگنا ہے اچھی بولے آج اللہ کولوں ساڈی کر منظور دعا مولا کہو آمین ساڈی کر منظور دعا مولا اللہ جنہیں آئے نہیں ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا ساڈے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پر ود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ جنہیں آئے نہیں آ تو آس کسے دی توڑی نا اچھی کہو آمین اللہ تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پرتاؤں دے نو او دیے آپ حیا مولا
آئیے ذرا میرے بھائی میں جڑی گل دسنا چاہنا وا نہیں اوپر لیا کی ضرورت پہ گئی نمبردار صاحب پرچہ ہویا تھوڑے تے ہی ہونا میں تے تاریخاں بھی نہیں ایڈی دور پھوکدن جو بول آئیے ذرا غور کیجئے اور رب العالمین او دے اگے جھکیا کر او دے کولو منگیا کر او دے کولو منگنا ہے کدے کولو منگنا ہے اونچی بولو کدے کولو منگنا ہے اللہ دے کولو منگنا ہے رب تو علاوہ کسے کولو منگنا نہیں اللہ تو علاوہ کسے کولو منگنا اونچی نہیں بول دے اوے اللہ کولو ہور منگ ہور منگ ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جی عطا کرن والا میرا کلا رب جے کلا ہی ہے نا مخلوق کی نہیں منگن دے کلا ہی دین دے کیوں جی کلا ہی دیندا ہے کوئی ہور بھی ہے جی ہاں ہاں منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ منگ انگلش آؤں دیجئے 2 3 5 کسے 4 تو نہ منگ اللہ کولو ہور منگ ہور تو نہ ساڑھے نا علاقے چ ایک گلو شاہ ہے گلو شاہ دی منڈی لگ دی گلو شاہ ساڑھے پسرور چ گلو شاہ وہ 2008 چ نا اتھے ہڑ دا پانی وڑ گیا گلو شاہ دی منڈی چ نا ادو بڑا سیلاب آیا سی لوکاں دے ڈنگر بھی رڑ گئے مٹھیائیاں رڑ گئیاں لڈو رڑ گئے تو ایک بابے نے نا اتھے کیمرہ فٹ کیتا انہیں کہا گلو شاہ تو نہ مراداں منگینی او دی اپنی رڑ گئی منڈی نی گلو شاہ تو نہ مراداں منگینی او دی اپنی رڑ گئی منڈی نی پانی وڑ گیا ویچ چوکھنڈی نی انہیں دتیاں دکاناں تار نی ایک دن مر جانا اللہ باج نہ خیر پکار اوتھے نہیں ایتھے نہیں رہنا آئیے بڑی گل کمال دیئے جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نی لڈو پیڑ جلیبیاں تریاں نی پر بابے حرانہ اٹھ کے پھڑیاں نی ڈنگر روڑ گے سی کئی ہزار ایتھے نہیں رہنا تو او دیتے رکھ تسلانی جے دیوے تے دیندائی اللہ نی اور تو او دیتے رکھ میرا مسلک سن منہج سن دعوت سن پیغام سن اعلان سن تو او دیتے رکھ تسلانی جے دیوے تے دیندائی اللہ نی او دا کدی بھی نہ چھڑی پلانی تیرا ہو جائی گا بیڑا پار ایتھے نہیں رہنا